سخت صحنا ووي یا اللہ ویشول شاہدان پکے دا پاک رسول وخنا وی جار شول شاہدان مسلمانان پا جوش کی راغلل وی یا اللہ وی چه ولیدلی پاک رسول وی نور دنا وی چه ولیدلی طلحہ دفاعی پلا سکڑا وی یا اللہ وی پخوگ رسول چکرل کفارو گزارونا وی پخوگ رسول وامر حمزہ چھ شاہد کڑوائی یا اللہ وی لپوگ شنڈو یہ ہرونا جوڑ بنا وی لپوگ شنڈو سہنا بسنگ سخت نواوی یا اللہ وی دا پاک رسول خلی گلان تلا کے دنا وی دا پاک رسول تخن صلاة ودش پاوی یا اللہ وی ودعی پات شود میدان تزینا وی ودعی پات وی خنزال توری تور ٹوپ کڑوی یا اللہ وی خپلا بی بی ورطا منت داری کبینا وی خپلا بی بی جار ورت بی بی وی خوندا وی یا اللہ وی دمراہی سرشچ پورا دے اووی نما وی دمراہی سرشا خان زلویل پاتی کی گموی یا اللہ ویرنا کذا بشیرا سل مہدی داننا ویرنا کذا وی عجیب عشق دا اصحاب وی یا اللہ وی پخوگ نبی باندے بیلل بی سرنا وی پخوگ نبی وی صحابہ ٹولا پشانا شول وی یا اللہ وی چه شیطان وکڑل دا نبی مرگ آوازنا وی چه شیطان وکڑل وی دغر پسو کا شورا پورتا وی یا اللہ وی نبی آواز کرو چه پر لگ دی میدانونا وی نبی آواز کرو وی صدق پر شاہ سے زیادہ گورا وی یا اللہ وی دخل دین نئی قربان دی دیر سرونا وی دخل دین